روشن ستارے محمد کی سبحان اللہ کہ جو گیا اور پھر لوٹ آیا. جی اس کا جانا تو عجیب تھا ہی، اس کا لوٹ آنا اس سے بھی عجیب تھا. ماد اللہ صاحبکم وما غوا، سبحان اللہ تمہارے صاحب نہ بھٹکے نہ گمراہ ہوئے. بے شک وما ينطق عن الهوى، اور وہ اپنی مرضی سے کچھ نہیں کہتا. سبحان وہ اللہ اپنی مرضی سے کچھ نہیں کہتا. ان هو الا وحی یوحا، وہ وہی بولتا ہے جو اس پہ وحی کی جاتی ہے. جی علمہ شدید القوہ، اسے علم پڑھایا سخت قوتوں والے نے، سخت طاقتوں والے نے. ثم دنا فتدلا، پھر قریب ہوا، کیا بات، پھر اور قریب ہوا. سبحان اللہ فکان قاب قوسین او ادنا، سبحان اللہ پھر دو کمانوں کا فاصلہ رہ گیا، پھر وہ فاصلہ بھی ختم ہو گیا. بے شک فاوحا الی عبدہ ما اوحا، سبحان اللہ پھر وحی کی جیسا کہ اپنے بندے پہ وہی کیا کی. سلام تو یہ دونوں مقام، یہ دونوں مقام میں تواڈے سامنے عرض کر دیتے. وہ آخدا ہے کہ سبحان اللہ، سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ سلامت رہو بہت خوب. کہ پاک ہے او ذات جیڑا لائے گیا. ارے بھئی سرکار نہیں فرمایا کہ میں گیا. کچھ لوگ آختے ہیں کہ جبریل لائے گیا، لیکن رب تے فرما رہا ہے کہ سبحان لائے گیا. سبحان اللہ، میں لائے گیا اور میں سبحان ہاں. بے شک سرکار نے فرمایا کہ میں گیا ہاں. اگر میں آکھاں کہ میں گیا تے نظر میرے تے پہنچی کہ میں کتھوں تک جا سکنا ہاں، کتھوں تک میری اڑان ہے، کتھوں تک میری پہنچ ہے. اگر میں آکھاں کہ میں نہیں گیا، میں نو کاری صاحب لائے کے گئے ہیں تے مڑ نظر میرے تو ہٹ سی تے کاری صاحب تے پہنچی کہ کاری صاحب میں نو کتھوں تک لے جا سکتے ہیں، کتھوں تک انہاں دی پہنچ ہے، کتھوں تک انہاں دی صلاحیت ہے. اگر اے آکھن کہ میں نہیں لے گیا، سرکار فرماون کہ میں گیا ہاں، مڑ نظر سرکار تے پہنچی کہ سرکار کتھوں تک جا سکتے ہیں، کتھوں تک انہاں دی پرواز ہے، کتھوں تک انہاں دی رسائی ہے. لیکن سرکار فرمایا کہ میں نہیں گیا. وہ آکھ رہے کہ سبحان اللہ ذی اسرا، کہ میں لے گیا ہاں اور میں سبحان ہاں. سبحان اللہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، آل نبی اولاد علی زندہ باد. سلامت رہو. اور میں سبحان ہاں. شک بے شک. ارے بھئی میں گزارش یہ کرنا چاہنا کہ سیر اتھوں تک دا سفر کہلاندا ہے جتھوں تک دا سفر طبیعت تے بوجھ نہ بڑی. مثال دے طور تے آپ ایتھوں وہ اسکیل تک گئے ہیں ٹہل دے اتھوں واپس آ گئے ہیں. اے سفر اپنی طبیعت تے بوجھ بھی نہیں بڑھیا تے اے سیر بھی آپاں کر لئیے. تے اے پہلا مرحلہ ہے معراج دا جڑا قرآن پاک اس رب بیان فرما رہا ہے، اور اس دا تعلق اس عالم شہادت دے نال ہے. اگر آپ حدیث دیاں کتاباں پڑھیے نا تے حدیث دیاں کتاباں دے وچ لکھیا ہویا ہے کہ جبریل نے جا کے آسمان کا دروازہ کھٹکھٹایا. سبحان اللہ سبحان اللہ بے شک. جی تے اندروں آواز آئی کہ کون ہے؟ جی سبحان اللہ. تے جبریل آکھن لگا کہ میں جبریل ہاں. پھر آواز آئی کہ تیرے نال کون ہے؟ تے جبریل نے جواب دیتا کہ میرے نال محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. جی جی میرے نال محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ہیں. پھر سوال ہویا کہ کیا وہ بلائے گئے؟ ماشاءاللہ.
تے جبریل آکھیا کہ ہاں وہ بلائے گئے ہیں، بلائے گئے، اور پھر مرحبا مرحبا کر کے آسمان کا دروازہ کھل گیا، کھول دیتا گیا۔ سبحان۔ یہ 3 سوال جبریل کولوں، پہلے آسمان دے دروازے تے، دوسرے آسمان دے دروازے تے، تیسرے آسمان دے دروازے تے، حتیٰ کہ 7 آسمانہ دے دروازے تے یہ 3 سوال جبریل کولوں کیتے گئے، اور 3 سوالہ دا جواب جدو جبریل دے دیتا، اس تو بعد مرحبا مرحبا کر کے آسمانہ دے دروازے کھول دیتے گئے۔ ارے بھئی میں گزارش کرنا چاہنا ہاں کہ جبریل اپنا تعارف تے کروا دیتا ہاں، جبریل نے سرکار دا تعارف بھی کروا دیتا ہاں کہ میرے نال محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ہیں، لیکن اس کے باوجود بھی تیسرا سوال کیتا گیا، اصل تے سوال ہی تیسرا ہاں۔ میرا رب اعلان کروانا چاہتا ہاں کہ آمن والا آپ نہیں آیا بلکہ بلایا۔ کیا بات ہے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، سلامت رضو بہت خوب، کیوں کہ آمن والا آپ نہیں آیا بلکہ بلایا گیا ہے۔ ارے بھئی آمنے سے بلائے جانے سے فرق ہوتا ہے۔ اگر میں آپ پہ آ جاتا، جی کیا بات، جی تو ہو سکتا ہے کیونکہ میں نے ٹائم ہی نہ دے دے مارجو ہوئے، ہو سکتا ہے میں نے ٹائم ہی نہ دے دے، پتہ نہیں کہیں دیا منتاں کر کے ٹائم لینا پڑتا، لیکن میں آپ پہ تو نہیں نہ آیا، میں تو بلایا گیا ہاں۔ یہ سٹیج میرے واسطے بھی چھاڑیا گیا ہے، یہ کلین میرے واسطے بھی چھاڑے گئے ہیں، یہ سپیکر میرے واسطے لگائے گئے ہیں، انتظار میرا ہو رہا ہاں، یہ سپیکر میرے واسطے لگایا گیا ہے۔ ارے بھئی یہ ٹائم لیون واسطے اتھے پہنچے ہیں، سواری لین واسطے اتھے پہنچی ہیں، اتھے انتظار میرا ہو رہا ہاں۔ ارے بھئی یہ کون بلا رہا ہے؟ اے رب بلا رہا ہے، کس نو بلا رہا ہے؟ اپنے محبوب نو بلا رہا ہے۔ ارے بھئی اس لمن واسطے کوئی سواری بھی گھلی ہے یا نہیں گھلی، اور ہر دروازے دے ہوتے استقبال واسطے اپنے نبیوں نو بھیج رہے ہیں، جا کے میرے محبوب دا استقبال۔ کیا بات ہے، سلامت ہو، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، آل نبی اولاد علی زندہ باد، آل نبی اولاد علی زندہ باد۔ کیوں بہت خوب، گزارش کرنا چاہنا ہاں کہ اصل تے سوال ہی تیسرا ہاں، اے آسمانہ دے وچ اے اعلان کرنا ضروری ہاں کہ آمن آڑا خود نہیں آیا بلکہ بلایا گیا۔ کیا بات، بے شک بلکہ بلایا گیا ہے۔ ہن میں گزارش کرنا چاہنا ہاں جی کہ جبریل نے آسمان دنیا دا جا کے دروازہ کھٹکھٹایا اور پوچھا گیا کہ تو کون ہے؟ ارے بھئی جبریل تے پہلے بھی امدہ ہے، جی بے شک، جبریل ہن بھی امدہ ہے، بے شک، کہ پیچھے آوے یا نہ آوے، لیکن سال دے وچ ایک رات ایسی ہے جس دے وچ جبریل دا آمنا قرآن دی نص تو ثابت ہے کہ اس رات 1000 رات تو بہتر ہے، کیونکہ اس دے وچ جبریل امدہ ہے تے فرشتے امدہ۔ جی سبحان اللہ، سلامت ہو، اگے پیچھے جبریل آوے یا نہ آوے، لیکن سال دے وچ ایک رات ایسی ہے جس دے وچ جبریل دا آمنا قرآن دی نص تو ثابت ہے۔ کیا کسی دی جرت ہے کہ کوئی جبریل تو پوچھے کہ تو کون؟ نہیں، جبریل تک پہلے بھی امدہ جی، ہے، جبریل ہن بھی امدہ ہے، لیکن آج تک کسی بھی جرت نہیں کہ کوئی جبریل تو سوال کرے کہ تو کون ہے۔ ارے بھئی میں گزارش کرنا چاہنا ہاں کہ او مطاع ہے، فرشتے اس دے مطیع ہیں، عالم ملکوت کے اندر اس دی سرداری ہے، فرشتیاں دا او سردار ہے، فرشتے اس دے حکم دے منتظر رہتے ہیں، اور کسے دے وچ جرت نہیں کہ وہ جبریل تو سوال کرے کہ تو کون ہے۔ سبحان، سلامت روز، بہت خوب، ماشاءاللہ ماشاءاللہ۔ لیکن آج تے پوچھا جاندہ پیا جبریل کولوں بھی تو کون ہے؟ جو ماشاءاللہ بہت خوب، سلامت روز، آج تے جبریل کولوں بھی پوچھا جاندہ پیا ہے کہ تو کون ہے۔ ارے بھئی میں گزارش کرنا چاہنا ہاں، وہ آختے ہیں نا کہ یوسف کو بھائیوں نے کنویں میں پھینک دیا، رسیاں نہ وڑ دیتی، یوسف اپنا سفر خود ہی تہ دی جانب شروع کر لیا، اور جبریل نو اے حکم ہویا کہ جنت جو تخت لے جا، اور یوسف ہجے کنویں دی تہ چ نہ پہنچن پاویں تو پہلے پہنچ۔ سبحان اللہ، بے شک،
ਜਿਓ ਬਹੁਤ ਖੂਬ ਯੂਸਫ ਖੂਹ ਦੀ ਤਹਿ 'ਚ ਨਾ ਪਹੁੰਚ ਨਾ ਪਹੁੰਚਣ ਪਾਵਣ ਤੇ ਤੂੰ ਪਹਿਲੇ ਪਹੁੰਚ ਜਾਵੀਂ। ਅਰੇ ਭਈ ਜਿਬਰੀਲ ਨੇ ਤਖਤ ਲਿਆ ਔਰ ਖੂਹ ਦੀ ਤਹਿ 'ਚ जिब्रील पहले पहुंच गया, यूसुफ तहज पहले। अगर रास्ते च रोक लिया जाता कि तू कौन है और पुछ गछ शुरू कर दी जाती। अरे भाई अज तक किसी दे विच ये जुर्रत नहीं हुई कि कोई जिब्रील नूं पूछे कि तू कौन है, किधे जा रहा है और किदों आ रहा है, लेकिन अज तक पूछा जाता पिया है। अरे भाई मालूम ये होंदा है कि जिब्रील अज इज्जत और शर्फ वाले उस दरवाजे नूं जाके खटखटाया है तेरा सिवाय महबूब तू खोलिया जा सकता ही नहीं भावे जिब्रील ही। नारे तकबीर, नारे रिसालत, नारे हैदरी, आला नबी औलादे अली जिंदाबाद। क्या बात है हजूर, क्या बात, बहुत हो रहा है कि जिब्रील आज इज्जत और शर्फ वाले उस दरवाजे जाके खटखटाया है जेड़ा सिवाय महबूब तू खोलिया जा सकता ही नहीं। वो आखता है कि सुभान अल्लाज़ी यसरा बिअब्दिही, कि पाक है वो जात जिसने सैर करवाई या जो ले गया। किसको ले गया? अपने बंदे को ले गया, बंदे को ले गया। जदों लै गया तो उदों भी आख्या कि बंदे नूं लै गया। ये नहीं आख्या कि अपने नबी नूं लै गया, ये भी नहीं आख्या कि अपने रसूल नूं लै गया, बल्कि जदों लै गया तो उदों भी आख्या कि अपने बंदे को लै गया। और जदों वही की थी तो उदों भी आख्या कि अपने बंदे पे वही की जैसा कि वही की। जदों वही की थी उदों भी ये आख्या कि अपने बंदे ते वही की थी। ये नहीं आख्या कि अपने रसूल ते वही की थी, ये भी नहीं आख्या कि अपने नबी ते वही की थी। जदों लै गया ते उदों भी बंदा आख्या, जदों वही की थी उदों भी बंदा आख्या। अरे भाई मैं गुजारिश करना चाहना हाँ कि अब्दियत भी सरकार की सिफ्त है और रिसालत भी सरकार की सिफ्त है। अगर बंदा अब्दियत का इनकार करे तो तां भी काफिर हो जाता है, अगर रिसालत का इनकार करे तां भी काफिर हो जाता है। अब्दियत भी सरकार की सिफ्त है और रिसालत भी सरकार की सिफ्त है। जदों लै गया कि अपने बंदे नूं लै गया। अरे भाई मैं गुजारिश करना चाहना हाँ कि अब्दियत अपना सफर गारे हिरा तो शुरू करती है और उसकी मंजिल काबा कौसैन औ अदना है, और रिसालत अपना सफर काबा कौसैन औ अदना तो शुरू करती है कि उसकी मंजिल गारे हिरा है। अरे भाई अब्दियत भी सरकार की सिफ्त है और रिसालत भी सरकार की सिफ्त है। जब लै गया थे अपने बंदे नूं लै गया। अब्दियत चाहती है कि मकाम कुर्ब मिले और रिसालत ये चाहती है कि मक्के दी गली मिल जाए। अब्दियत काबा कौसैन औ अदना ते पहुंचना चाहती है और रिसालत जमीन पे उतरना चाहती है। अब्दियत भी सरकार की सिफ्त है और रिसालत भी सरकार की सिफ्त है। क्या बात, सलामत हो। जिस जरिए दे नाल जी अल्लाह तबारक व तआला तू फैज हासिल करता है, जरिए दा नाम है अब्दियत। सुभान अल्लाह, सुभान अल्लाह। सब गैब तो रब है गैब वडा, सब गैब तो रब है गैब वडा। सोने वास्ते गैब ता कोई नहीं ते ला रैब हुजूर दी जात जिवें इवें होर ला रैब ता कोई नहीं ते होंदा नैब भी हाकिम खुद वर्गा दूजा बनना। नैब तक कोई नहीं, ओ तेरी आंख विच ऐब है बदबख्ता, मेरे नबी विच ऐब तक कोई नहीं। हाय हाय क्या बात, सलामत रहो हुजूर की, सलामत रहो। रसूल जिस जरिए नाल रब तू फैज हासिल करता है उस जरिए दा नाम है अब्दियत। सुभान अल्लाह, सलामत जिस रहो। जरिए दे नाल वो फैज अगा उम्मत नूं देंदा है उस जरिए दा नाम है रिसालत। सलामत रहो। बहुत भी सरकार दी सिफ्त है और रिसालत भी सरकार दी सिफ्त है। अब्दियत चाहती है कि मकाम कुर्ब मिले, रिसालत चाहती है कि मक्के दी गली मिल जाए। अब्दियत काबा कौसैन औ अदना ते पहुंचना चाहती है। अरे रिसालत जमीन पे उतरना चाहती है। अब्दियत भी सरकार दी सिफ्त है और रिसालत भी सरकार दी सिफ्त है। क्या बात, सिफ्त है। वो आखता है कि अपने बंदे को ले गया, जदों वही की थी उदों भी अपने
بندے تے وہی کیتی اگر بندہ عبدیت دا انکار کرے تے تاں بھی کافر ہو جاندہ ہے اگر رسالت دا انکار کرے تے تاں بھی کافر ہو جاندہ ہے ہن میں گزارش کرنا جو کہ علماء فرمائندے ہیں نا کہ کنڈی ہل رہی تھی بسترا گرم تھا وضو کا پانی ابھی چل رہا تھا جی سرکار تشریف لے بھی گئے اور سرکار تشریف لے بھی آئے لے بھی آئے ارے سنتے ہو نا علماء کو جی جی علماء اخدین تے ساتھی آئے بے شک بے شک سچ سچی فرمائندے بے شک وہ فرمائندے تو ہیں لیکن سمجھا نہیں سکتے لیکن سمجھا نہیں سکتے میں سمجھاون کی کوشش کرنا ہاں کہ دیکھو ایک ہوتا ہے تیئے زمان جی ایک ہوتا ہے تیئے مکان جی ایک ہوتا ہے تیئے لسان جی ہر نبی دے معجزے دا تعلق یا تیئے زمان نال ہوندا ہے یا تیئے مکان نال ہوندا ہے یا تیئے لسان نال ہوندا ہے اور ہر ولی دی کرامت دا تعلق بھی یا تیئے زمان نال ہوندا ہے یا تیئے مکان نال ہوندا ہے یا تیئے لسان نال ہوندا ہے ارے بھئی تیئے زمان معجزہ یا کرامت بنتا کدوں ہے جدو اللہ تبارک و تعالیٰ دی کہ ادوں کرامت بھی بنتی ہے اگر اللہ تبارک و تعالیٰ دی قدرت کاملہ دا اظہار نہ ہوئے تو نہ کوئی نبی معجزہ بھی کھا سکتا ہاں کیا بات تے نہ کوئی ولی کرامت بھی کھا سکتا اس کی مثال کو جس طرح سمجھ لو کہ کوئی بندہ اگر بیمار ہے تے پاکستان دے تو ڈاکٹرہ حکیمہ طبیبہ انہوں جواب دے دیتا گھر آلے اس نے لے کے گھر آ گئے اور اس کی موت دا انتظار کرتے پہن کہ یہ ساتھ خون چھٹن آڑا ہے یہ رشتہ ان ختم ہومن آڑا ہے اس کی موت دا انتظار کرنے لگ گئے لیکن اچانک کوئی ڈاکٹر امریکہ یا برطانیہ کیوں آ جاوے کہ وہ اس دا علاج کرے تے اللہ تبارک و تعالیٰ اس نو شفا عطا کر دے وے تے اے اس دی قدرت کاملہ نہیں اے اس دی عادت پاک جس دا ظہور ہر جگہ تے دائے بگائے ہر روز ہوندہ رہندا ہے اس دی قدرت کاملہ کی ہے اگر وہ بندہ اگر مر جاوے ہن کوئی ڈاکٹر کوئی حکیم امریکہ برطانیہ جتھوں دا بھی ہوئے اس دا علاج نہیں کر سکتا لیکن اچانک اس تے سرانے اگر آ کے مسیح علیہ السلام کھڑے ہو جاوے تے فرما دے میں کہ کم بے اذن اللہ کہ اللہ دے حکم نال زندہ ہو جا اور اگر وہ مردہ اگر زندہ ہو کے بائے جاوے تو اے اس کی قدرت کاملہ ہے بہت خوب سلامت رو بہت خوب ماشاءاللہ جس دا اظہار کدے کدے ہوتا ہے ہن میں گزارش کرنا چاہنا کہ تیئے زمان کی شاید تیئے زمان کی شاید ہے اگر زمانے لمحے سمٹ جا زمانے لمحے سمٹ جاویں تے اس نواف دن تیئے زمان قرآن پاک دے اندر ایک واقعہ موجود ہے کہ او بادشاہ دے ڈر تو ظلم و ستم تو نسے تے غارج آ کے چھپ گئے جدو غارج آ کے چھپے تے سائیں گئے کتنی دیر ستے رہے 9 سال گزر گئے 309 سال تک ستے رہے 309 سال تو بعد اللہ تبارک و تعالیٰ انہوں نے جگہ دیتا کہ انہوں نے ایک دوے تو سوال کیتا کہ آپا کتنی دیر ستے رہے ہیں انہوں نے جو ایک جواب دیتا بھی ایک دن بھی نہیں گزریا تے آپا جاگ بھی گئے کیا بات 309 سال ہوں میں پوچھنا ہے چاہنا کہ اگر قرآن مفسرین آخدن کے 20-25 سال دے نوجوان میں پوچھنا ہے چاہنا کہ اگر کوئی نوجوان 20 سال دا یا 25 سال دا سائیں جاوے اور 100 سال تک ستا رہے 100 سال تو بعد اگر وہ اٹھ سی تو کیا وہ 20-25 سال دا نوجوان رہ سی یا 120-25 سال دا بابا ہو جاتا ارے بھائی کتنی تبدیلیاں آ جاسن اس کی داڑھی کتنی وات جاسن اس کے وال کتنے وات جاسن اس کے ناخن کتنے وات جاسن اگر کوئی ایک تبدیلی بھی آئی ہوندی
تے او اے جواب کدے نہ دیندے کہ آپاں ایک دن بھی نہیں گزریا تے آپاں جاگ بھی گئے ہیں. ارے بھئی اس غار تے باہر تے ہزاروں تبدیلیاں آ گئیاں, سکے بدل گئے, مملکت بدل گئی, مذہب بدل گئے, دنیا بدل گئی, لیکن اس غار دے اندر سوئی جتھے رکی ہے اتھائیں رکی رہے. جیو ماشاءاللہ سلامت بہت کو اس غار دے اندر جی ماشاءاللہ. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, نعرہ غوثیہ, صاحبزادہ والا شان پیر طریقت رہبر شریعت واقف رموز حقیقت و معرفت آل نبی اولاد علی گلشن مراد کے پھول صاحبزادہ پیر سید ظفر حسین شاہ بخاری رحمت اللہ علیہ کے لخت جگر اور نور نظر سجادہ نشین دربار عالیہ مرادیہ قطبیہ 113 سیمنار دی سرزمینوں صاحبزادہ والا شان پیر طریقت رہبر شریعت واقف رموز حقیقت و معرفت وارث فیضان مرادیہ, وارث مسند مرادیہ, وارث ولایت مرادیہ, وارث سلسلہ مرادیہ سجادہ نشین دربار عالیہ مرادیہ قطبیہ کے صاحبزادہ پیر سید کریم ظفر حسین شاہ بخاری دامت برکاتہم العالیہ تشریف لائے. تمام جملہ انتظامیہ دی طرفوں, میزبانہ دی طرفوں ساتھ بسم اللہ جی آیانو خوش آمدید ویلکم. صاحبزادہ والا شان پیر طریقت رہبر شریعت واقف رموز حقیقت و معرفت آل نبی اولاد علی گلشن مراد کے پھول وارث فیضان مرادیہ, وارث مسند مرادیہ, وارث ولایت مرادیہ, وارث سلسلہ مرادیہ سجادہ نشین دربار عالیہ مرادیہ قطبیہ کے صاحبزادہ پیر سید کریم ظفر حسین شاہ بخاری دامت برکاتہم العالیہ تشریف لائے ہیں. دل دیا تھا کہ رہی دلال خوش آمدید اخدان جناب نو ساتھ بسم اللہ جی آیا نو. کہ عزیر علیہ السلام سے فوت ہو گئے, اللہ تبارک و تعالیٰ انہاں دی روح قبض کر لئی اور 100 سال تک عزیر علیہ السلام مرے رہے. 100 سال تو بعد اللہ تبارک و تعالیٰ انہاں دی روح انہاں دے جسم وچ واپس لوٹا دیتی اور جدوں او زندہ ہوئے تے اللہ تبارک و تعالیٰ انہاں دے کولوں پوچھیا کہ عزیر تو کتنی دیر مریا رہا؟ کہ عزیر علیہ السلام بھی وہ جواب دیتا جڑا سابقات دے لوگاں دیتا ہاں کہ ایک دن بھی نہیں گزریا اور میں جاگ بھی کیا ہاں. رب فرمایا کہ عزیر تو 100 سال تک مریا رہا ہے, آپ دے کھوتے اللہ ویکھ اس دیاں ہڈیاں بھی گال سڑ گئیاں ہیں کہ آپ دے کھانے اللہ ویکھ وہ ہجے تک تر و تازہ ہے. ارے وہ 100 سال کھوتے تھے اس طرح گزر گئے کہ اس دیاں ہڈیاں بھی گال سڑ گئیاں اور اوہ 100 سال کھانے تھے اس طرح گزرے کہ وہ ہجے تک تر و تازہ. جیو ماشاءاللہ بہت خوب. اس نو آدھر تیئے زمان زمانے لمحہ دے وچ اگر سمٹ جامن تے اس نو آدھر تیئے زمان تیئے مکان کی شائع ہے کہ میلہ دے فاصلے, دنہ دے فاصلے, سالہ دے فاصلے اگر سیکنڈاں چتائے ہو جامن, سالہ دے فاصلے اگر سیکنڈاں چتائے ہو جامن تے اس نو آدھر تیئے مکان, اس نو آخدر تیئے مکان. اس دی مثال بھی قرآن پاک دے اندر موجود ہے. قرآن پاک ایک واقعہ ہے کہ سلیمان علیہ السلام فرمایا کہ بلقیس آ رہی ہے اور بلقیس دے آ جاون تو پہلے اس دا تخت آ جاونا چاہیے. جیو ماشاءاللہ بہت خوب سلامت. بلقیس دے آ جاون تو پہلے اس دا تخت آ جاونا چاہیے. کون لے کے اسی تے ایک جن بولیا اس کیا میں لے کے امنا ہاں. سلیمان علیہ السلام پوچھا کہ کتنی دیر اچھ لے کے اسے, کہ وہ جن آکھنے لگا کہ تسی مجلس برخاست کرو جدو اگلی مجلس لیسو, یعنی کہ آج ہی لائے اسا لیکن آئے مجلس برخاست کرو جیسے اگلی مجلس تسی لیسو وہ دو تخت آ جاسی. سلیمان علیہ السلام نے ایک مدت بھی زیادہ لگی تے وہ فرمانے لگے کہ کوئی ہور ہے جڑا اس تو پہلے لے کے آ سکتا ہے. تے مڑ قرآن آخدا ہے کہ مڑ او بولیا جس نے اللہ تبارک و تعالی کتاب دا علم عطا کر رہا, سبحان اللہ, یعنی کہ اللہ دا ولی بولے. کیا بات ہے, بہت خوب. مڑو بولیا جس نے اللہ تبارک و تعالی کتاب دا علم عطا کر رکھیا ہا.
سلیمان علیہ السلام پوچھا کہ تو کتنی دیر چلائے اسے تے اسا کیا تسی اکھ جپ کو تے تخت آ جا کیا بات ہے، بہت خوب جیو ماشاءاللہ. اکھ نو کھولنا بند کرنا تے موڑ اکھ نو کھولنا اے اکھ دا جپکنا ہے. وہ آکھن لگا کہ تسی اکھ جپکو تخت آ جا سی. سلیمان علیہ السلام اکھ جپکی تے تخت آ گیا. اس نو آکھن تیے مکان کہ میلہ دے فاصلے اگر سیکنڈاں وچ طے ہو جاویں تے اس نو آکھن تیے مکان تیے لسان کی شے ہے. ابو ہریرہ فرمائندے تیے لسان اس نو آکھن کہ دفتراں تے پھیلی گفتگو جی فائلاں تے پھیلی گفتگو کتاباں تے پھیلی گفتگو اگر چند جملیاں چ بیان کر دیتی جاوے تے اس نو آکھدن تیے لسان. ابو ہریرہ فرمائندے کہ سرکار نے منبر بچھا لیا. سرکار منبر دے اوتے کھلو گئے. مڑ قیامت تک آون والیاں گلاں چند جملیاں چ بیان کر دتیاں جس نو یاد رہیاں اس نو یاد رہیاں جڑا بھول گیا کیا بات.